السلام علیکم جی۔ سیانے کہندے بئی گوانڈھن دے مینہہ ورھو، ساڈا پاڑشا وی جھلو۔ پاڑشا سددے پرنالے نوں۔ پہلاں تاں میں ایہہ گل دسدا بئی تسیں کہو گے بئی روز دوری سوٹا لے کے تے جامن ہیٹھ بہہ جاندے آ۔ گل اصل دے وچ ایہہ آ بئی ہن جیہڑے دیہاڑے چل رہے آ نا سیک دے، لو دے، ایہدے چ یا تڑکے کم ہوندا یا لوڈھے آلے شاماں نوں کم ہوندا، دوپہرا کم نہیں ہو سکدا۔ بہت ٹاٹکا لگیا ایس ٹائم بئی لو چل رہی آ، سیک بہت آ، مرن آلی گل آ جیہڑا بندہ ایس ٹائم دوپہرے چ کم کروگا۔ اولاں تاں تسیں وی نکلو، پرہیز کرو، سر ڈھک کے رکھو۔ اج جمعہ سیگا، سارے دیکھن آلیاں نوں جمعہ مبارک ہووے۔ سارے بھرا جمعہ پڑھ کے آئے آ تے اسیں سوچیا بئی چلو کوئی دوپہرا ہن ہور کم تاں ہونا نہیں بئی کوئی رونق لانے آں۔ جیہڑی گل میں کیتی آ بئی گوانڈھن دے مینہہ ورھو، ساڈا پاڑشا وی جھلو۔ کوئی کم وی آ نا، اوہ آسرے تکیا نہیں ہوندا، اوہ کرنا پیندا۔ ہن تسیں ویکھ رہے ہونے بئی یار تسیں بیٹھے آ بڑی ٹھاٹھ دے وچ جامناں دے ہیٹھ۔ ایہہ جامناں کوئی اسیں بنیاں بوتریاں نہیں کتوں لے کے آئے۔ 14 سال عمر ہو گئی ایہناں دی۔ نکے نکے بوٹے لائے سی تے رب نے چاہیا اج بیٹھے آں چھاں دے وچ۔ دوپہرے توں بچایا ہے۔ جداں ماں پتاں نوں نہیں بکل چ لے لیندی، ایداں رکھ بکل چ لے رہے آں جنہاں نے لائے ہوئے آ، جنہاں نے سانبھے ہوئے آ، جنہاں نے رکھاں نال پیار کیتا، جنہاں نے رکھ بچائے آ۔ لے اج اوہ رکھاں دے ہیٹھ بیٹھے آ۔ تے فیر اوہ رکھاں، اک ہووے رکھ دی چھاں تے اتوں بیٹھے ہون ساڈے بزرگ بیٹھے ہون، سیانے تسیں دیکھ رہے آ، بابا شونکی بیٹھا، بابا جی بیٹھے آ۔ ایہہ اج ساڈے کول خصوصی بابا انور ساہیوال۔ بابا انور آئے جی ساہیوال توں۔ بابے مست دے دربار۔ بابا مست رحمت اللہ علیہ، اوہناں دے دربار شریف دے اتوں آئے جی۔ تے ایہناں دا پچھوکڑ آ جلندھر، تحصیل و ضلع جلندھر تے پنڈ مالڑی۔ پنڈ مالڑی بابا جی دا۔ تے اج خصوصی ساڈے واسطے ٹائم کڈھیا تے ایویں دل پشوری اسیں سوچیا چلو رل کے بیٹھے آں۔ تے ہن جیویں عید ٹپی آ تے بندیاں نے گوشت کھادا ہویا، اسیں کہیا یار کوئی ایسا سنیہا دئیے بئی بندے گوشت کھا لیا، اتوں گرمی اے، بندے کسے دے گل نہ پین، لڑ بھڑ نہ پین، بندیاں نوں ٹھنڈے کریے۔ اوہ کداں؟ اسیں سوچیا بئی پودینے دا شربت پیانے تہانوں۔ پودینے دا شربت نوں اجے ٹائم لگنا، فیر سوچیا پہلاں چاہ پی لئیے۔ ہاں، جیویں سیانے کہندے نا، لوہے نوں لوہا وڈھدا، ایداں ای گرمی نوں گرمی نے مارنا۔ ماردی اے جی، ہاں جی، بالکل۔ چاہ پی لو۔ بالکل، چاہ۔ جنہاں دی چاہ پیتیاں نال گرمی مروگی، اوہناں نوں فیر اسیں شربت دیاں گے پودینے دا۔ ہاں جی۔ تے چاہ، بہتے بندے چاہ گرمی چ نہیں وی پیندے، تے اسیں کہیا چلو فیر آہ شربت بنا کے دکھائیے۔ چاچا بوٹا پودینہ ستھرا کر رہیا تے رگڑا لانے آں، آپ وی پیواں گے۔ تے جے فیر کم ایڈا کوئی نہیں، جیویں دوپہر نوں بندے ویہلے ہوندے آ نا۔ ہاں جی، ہاں جی، نہیں نہیں، کم وی کوئی نہیں گا۔ تے اوداں ایہہ آ بئی تسیں نا سردائیاں تے گھوٹے تے بداماں دے تے ہر چیز دے تسیں پینے آ۔ ہاں، ہاں۔ لیکن آہ جیہڑا گھوٹا اسیں لگے آں نا بنان، ایہہ اوس سردائی نوں وی پراں کر دیندا۔ اگے عثمان دس رہیا سی بئی اک منٹ مار گرمی ایہنوں سددے آ۔ ہاں جی، ہاں جی۔ ایہدا کنے دا گلاس آ؟ 300 دا عام ہوٹل۔ عام۔ 300 روپئیے۔ ہاں جی، ہاں جی۔ 300 روپئیے دا۔ وڈیاں دے تاں 500-500۔ اچھا، وڈے ہوٹلاں تے کہندا 300 توں وی اتے دا۔ اتے دا جی۔ ایتھے عام کہندا منٹ مار گرمی 300 روپئیے دا۔ 300 روپئیے۔ تے ناں ایہدا رکھیا ہویا ایہناں نے منٹ مار گرمی۔ منٹ مار گرمی، گرمی منٹاں دے وچ مار دیندا پودینے دا شربت۔ ہاں جی، ہاں جی۔ تے اوہ اسیں بنا کے دکھانا۔ چاچا، کی کی تینوں لوڑ پئی، کیہڑی کیہڑی شے دی؟ بندیاں نوں دس دے بئی۔ نہیں، نہیں، لوڑ ایہدے چ ایڈی آ، قیمتی چیزاں ہے نہیں گیاں۔ اچھا۔ ایہہ تاں ماڑے بندیاں دے پین والا، بدام تاں ماڑے بندے کولوں لے ای نہیں ہوندے۔ بدام مہنگے۔ نہ سردائی بندی آ، نہ پی ہووے۔ ہاں۔ آہ سستا سودا غریباں دے حق چ۔ اچھا جی۔ ایہہ دیکھو جی، اسیں لیاندیاں سیگیاں، پودینہ لیاندا جی، دو تن گٹیاں لیاندیاں جی۔ اچھا جی۔ تے ایہہ پودینہ اسیں پتے توڑ لئے، پتے توڑ کے اسیں آہ کونڈی چ پا لئے۔ اچھا، دھونے وی کوئی نہیں؟ دھوتے آ جی۔ اچھا، دھوتے۔ دھوئے آ جی، اسیں دھو کے بناواں گے، ایویں بغیر دھون توں نہیں پانے۔ پی لا، پی لا۔ ایہہ پی لا، پی لا۔ ایہہ دیکھو جی، پتے اسیں پا لئے کونڈی چ، ایہناں نوں اسیں ہن رگڑنا، رگڑ کے کٹ کے نا جی چنگی طرح، ایہہ سردائی طرح جیویں بدام نہیں گھوٹی دے۔ چل بس۔ ایہہ سمجھ لو بئی جیویں بداماں دی سردائی بنائی دی آ، ایہہ اسیں ایہدی سردائی لگے آں بنان جی، ہاں۔ ایہناں پتیاں دی۔ فیر ایہدے وچ ذائقہ بنان واسطے اسیں ایہدے وچ نمبو وی پا لینا جی۔ جدوں ذائقہ ایہدا تبدیل کرنا نا تھوڑا جیہا، دیکھو اوہ پودینے دے پتے آ، پودینے پا کے رگڑ لینے، رگڑ کے وچ اسیں نمبو وی پا لینا تے نچوڑ لینا۔ ایہہ نمبو نے وی ذائقہ دینا اے تے ایہناں پتیاں نے اپنا ذائقہ دینا، نمبو نے اپنا ذائقہ دینا۔ فیر اسیں ایہدے وچ تھوڑی جیہی، ایہہ اینی کو کٹ کے نا جی، اینی کو، ایہہ گنڈھی اسیں ادرک دی وی پانی آ جی ایہدے چ۔ ادرک نے اپنا سواد دینا۔ جدوں ادرک دا، نمبو دا تے پودینے دا ست جیہڑا اے، ایہہ تناں چیزاں نے رل کے جیہڑا سواد دینا، فیر اوہدی وکھری، مزہ ای وکھرے آ۔ واہ، واہ، واہ۔ فیر ایہدی سردائی بننی آ جی۔ واہ، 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 واہ۔ ہاں جی، تے فیر اسیں ایہدے چ لون آ دیکھو جی لیاندا کالا۔ اچھا۔ کالا لون وی پاواں گے اسیں۔ چٹا لون جیہڑا اوہدی چس اپنی آ، کالے لون دی چس اپنی آ۔ عموماً تسیں دیکھیا ہونا اے جیہڑے گنیاں دے رس بنا کے بیٹھے نیں یا سردائیاں لاندے نیں، اوہ کالا لون پاندے آ۔ کالا لون۔ اوہ کالا لون پاندے نیں ذائقے واسطے۔ سواد واسطے۔ ہاں جی۔ چاہ رڑھ جانی۔ تے نہیں جی، چاہ نہیں اسیں رڑھن دیندے جی۔ ہن چاہ ساڈے کول آ گئی آ، ہن اسیں ایہنوں کیوں رڑھن دیاں گے جی؟ تے ہن اسیں جی ایہنوں لانے آں جی گھوٹا۔ اچھا جی۔ تے ہن مینوں چاہ وی پھڑا تی تے گھوٹا وی لانا۔ تسیں چاہ پی لو جی۔ ہاں۔ تے توں فیر گھوٹا لا۔ ہاں، گھوٹا۔ نہیں، تسیں بیٹھو جی، تسیں بیٹھو۔ تسیں ایہہ دسو بئی ایہہ پودینے دا شربت کداں بندا؟ کداں بندا؟ ایہہ شربت بندا جی پودینے دا پکایا۔ کل سانوں پتہ چلیا بئی ایہہ بوتل چ وی پیندا۔ اصل پتہ سانوں کل چلیا بئی بوتل وی پودینے دی، اوہدے خوشبو آندی آ۔ اچھا۔ مدثر صاحب نے سانوں دسیا، اگے سانوں پتہ نہیں تھا۔ اچھا۔ پودینے دی بوتل اے؟ ہاں جی۔ کیہڑی اے؟ تے اس توں پہلے، اس توں پہلے جی ایہہ گل تھی بئی ساڈے گھر ماڑی تکلیف ہو گئی ڈھڈ چ کسے بچے دے، تے مائیاں کہندے پودینے دے دو پتے رگڑو تے رگڑ کے پلاؤ۔ ایہہ بہت بہترین چیز اے جی پودینہ، اور بہت اعلیٰ، بغیر پیسیاں توں۔ ایہدے تے خرچہ نہیں ہیگا۔ ایہہ لا لو دو بوٹے، گھر دا بن گیا جی۔ مربے چوں لیاؤ تاں وی گھر دا بن گیا، مل لے لو گٹی روپئیے 2 روپئے دی اگے لبھدی سی تے ہن میرا خیال اے مہنگی ملدی اے۔ ایہہ بہت اچھی چیز آ۔ ہے تاں ایہہ جنگل دی بوٹی ہوئی، لیکن ایہہ بہترین آ۔ اچھا جی۔ ہاں جی۔ ایہہ تسیں سوڈے والی بوتل آئی آ؟ ہاں جی، کل کوئی سوڈے والی بوتل اسیں پتہ لگیا بئی اوہدا پودینے دی خوشبو آندی آ۔ اچھا۔ اسیں جی فیر کل پی کے وی دیکھی آ جی۔ اوہ کیویں؟ اوہ جی پی آ بئی اسیں اک مطلب منگائی آ جی کسے بندے کولوں، اوہنوں کہیا بئی پلا۔ اچھا۔ اوہ بندہ تاں بڑا فخر جیہا تا، پر اوہنے 200 روپیہ جی ساڈے تے لا دتا۔ واہ، واہ، واہ۔ اوہنے لا دتا، 160 روپے دی آئی جی، 40 اسیں گھٹ گئے اوہدے۔ اچھا۔ ہاں جی، ایہہ وی ساڈا ہویا جی۔ سمجھ؟ میں کہندا رہیا بئی واپس کر دیو جی۔ اوہ لین والا کہندا جی نہیں، گھٹنے آ۔ تے بہت اچھی چیز اے جی ایہہ، بہترین اے۔ ایہہ بندا کداں شربت جی؟ ایہہ جی شربت ہن پکایا جاؤگا جی، ایہہ پکوگا، رگڑیا جاؤگا، پک جاؤگا۔ اوہ اپنی ریسپی، اپنا طریقہ دس۔ اچھا۔ ہاں جی، پک کے ایہنوں پُنو، پُن کے ایہنوں پانی دے وچ رلاؤ، ایہدے وچ مٹھا رلاؤ تے مٹھا رلا کے اوہ بن جاؤگا، بس شربت بن جاؤگا جی۔ نہیں، پکانا کداں جی؟ تڑکا لانا ایہنوں؟ اگ تے نہیں جی، تڑکا نہیں ایہنوں لگنا ہیگا۔ دھکے نال تسیں ساتھوں گھوا لو جی، اسیں کہہ دیندے آں۔ نہیں، جے امباں دے اوہنوں مربے نوں لگ سکدا جی، ایہدا لنک نہیں۔ تے ایہدا پکان دا کی تک اے؟ ایہدا پکان دا تک اے بئی ایہنوں رگڑنا تسیں۔ ہاں۔ رگڑ کے جے پکا لو، ہاں، تے تاں وی کوئی، جے ایداں ای بنا لو، پُن لو، تاں وی کوئی گل نہیں۔ گل میں اک تہانوں دساں بابا۔ ہاں جی۔ سانوں وی کٹ پوانی اے۔ کیوں؟ بئی پودینہ رگڑ کے شربت بن جانا، پکانا کاہدے واسطے؟ اوہدا عرق زیادہ نکل آؤگا، نہ پکاؤ۔ دیکھ نا۔ تاں وی ٹھیک آ۔ کر رہیا بئی یا پکا لو، تاں وی نہ پکاؤ۔ ہاں۔ جدوں ایداں ای ایہہ بندا، فیر سانوں ایداں بنا لو۔ نہ پکاؤ۔ اوہنے کہیا بابا جی، تمبو گلی چ لا لئیے کہ حاطے چ لا لئیے؟ ہاں جی، لگنا تاں تمبو آ نا۔ حاطے چ وی ٹھیک آ۔ ہاں۔ لگنا تاں تمبو آ نا، جتھے مرضی لا لو۔ ایہنوں ایداں ای رگڑ لو تاں وی ٹھیک آ ایہہ۔ فیر پکان دی کی لوڑ آ؟ نہ پکاؤ۔ کوئی ضروری نہیں، کوئی ضروری نہیں، کوئی ضروری نہیں۔ بئی یا تاں پکائے بغیر بندا نہیں۔ نہیں، نہیں، ایہہ نہیں ہے۔ بندا پکائے؟ ہاں، بغیر پکائے توں وی بن جاندا۔ فیر اسیں اگ کیوں بالنی؟ ہاں جی۔ چلو نہیں ضرور بالنی آپاں، کہ نہ بالو۔ نہیں، تسیں پکی، اک منٹ جی، نہ بولیو کوئی۔ ہاں جی۔ بابا جی، تسیں پکی تسلی اودھر کیمرے ول دیکھ۔ اودھر کیمرے ول پکی تسلی ایہہ آ بئی اسیں ٹیوے نال گل کری اے جی۔ ٹیوے نال گل کری بئی پک کے ایہدا مطلب عرق نکلوگا، لیکن ایداں وی نکل آؤگا۔ نہیں بابا جی۔ پکندرا، ٹیوے نہ لا، پکی گل کر۔ پکی جی، بس رگڑ کے جی۔ نہیں جی۔ جیویں مائیاں رگڑدیاں جی نا بئی دے دیو۔ ہاں جی۔ بس فیر اوتھے ای ٹکا دیو جی۔ نہیں بابا جی، اپنے تے کوئی سوٹا لے کے کھڑا بئی آپاں ٹیوے لانے، جیہڑی گل صحیح پتہ اوہ دسو جی۔ بس ایہی آ بئی ایہنوں رگڑ کے جی ایہہ چمچی دے دیندے تے بچے نوں، پیٹ دا درد ختم۔ صحیح گل تاں ایہہ آ، باقی ہن ودھائی جاندے جنی مرضی ودھا لو۔ اچھا۔ بہت اچھی چیز۔ بابا جی، اسیں تہاڈے بڑے شکر گزار ہاں۔ مہربانی۔ تسیں ٹائم کڈھیا جی۔ ہیں؟ تے سیانے کہندے بئی کھوہ وگدیاں دے، ساک ملدیاں دے۔ بالکل جی۔ ہیں؟ تے ایہہ تسیں ہجے وی اپنے سجن بیلیاں کول جاندے آ، ٹائم کڈھدے آ۔ جی۔ ایہہ بڑا سوہنا سنیہا جی۔ ہاں جی، ایہہ سرکار دی مہربانی اے جی۔ ہاں جی۔ ایہہ بابے مسجد دی دعا وا۔ ماشاءاللہ۔ اوہدی وجہ نال سانوں جانا آؤنا پیندا۔ واہ، واہ، واہ۔ اچھا، جیہڑا اسیں اج آہ کر رہے ہاں جی شوق، بابا انور صاحب نوں پچھدے ہاں جی بئی جیہڑا اسیں اج شوق کر رہے ہاں پودینے دے شربت دا، ایہدا جی؟ اچھا اے۔ ہاں۔ ماڑا نہیں اے۔ ٹھنڈا ہوندا کہندے۔ ہاں جی، ایہہ گردیاں واسطے بہت اچھا۔ اچھا جی، ایہہ پینا چاہیدا؟ پینا چاہیدا۔ ایہہ نا جی ایڈا وقت والا کم کوئی نہیں، جھٹ پٹ لگدا تے بندہ شربت بنا کے اپنے بالاں نوں پیاوے، نیانیاں نوں پیاوے، آپ وی پیوے۔ تے ایہہ صحت آ، ایہدے چ کوئی ایسی بناوٹی شے نئیں پے رہی۔ نئیں پینی، ہاں جی، ہاں جی۔ وی کھنڈ دی تھاں تے وی اسیں نا شکر پاواں گے۔ اک تاں چٹی کھنڈ آ نا، کہندے وی اوہ چٹا زہر آ۔ اسیں آپدی گھر دی بنی، ہتھ دی بنی، بابے شونکی نے جیویں تہانوں پتا لیٹ لیٹ کے بنائی، ایہہ اوہ شکر آ جی۔ ایہہ اوہی آ۔ ہاں جی۔ ایہہ دھن جگرا ساڈا جیہڑا اسیں کھا رہے آں۔ نئیں تے جیہڑے حالات اسیں کرے سیگے شکر نال تے اوہدے نال کھنڈ نال، اوہ تاں چاہے مجھاں وی نہ کھان۔ اچھا۔ مجھاں کیوں کھان، آپاں کھا نئیں رہے۔ نئیں، اسیں تاں کھا رہے آں جی۔ ہاں جی۔ تے ایہہ نرا سونا جو، چٹی کھنڈ تسیں نہ پاؤ، شکر پاؤ، شکر وی ٹھنڈی، پدینہ وی ٹھنڈا۔ تے ہن ایہہ دوپرا کٹنا ہوندا جی ایداں، فیر دل پشوری کر لئی دی اے۔ تے اونج تہانوں کتے کوئی سکھیا دین واسطے کوئی سانوں ایہو جیہی کوئی تھاں لبھی تاں اسیں اوتھے پہنچاں گے، چاہے گرمی چاہے سردی اے، جیہدے وچ گل کوئی علم دی ہووے، اوہ اسیں آپ وی جا کے سکھدے آں، اسیں تہاڈے تک وی پہنچاندے ہوندے۔ تے ہن اسیں رگڑا لا لئیے۔ تسیں چاہ پی لئی جی؟ اچھا جی، فیر ہن دب لو بٹن، فیر رگڑ لئیے اسیں جی۔ آپدا منہ دھیانے رگڑ رہے سی پدینہ، تے پچھوں اک آواز آئی آ، اوہ کہندے وی جیہڑی شکر آ نا، وی ایہہ ساڈے حساب چ نئیں آ رہی۔ اوہ پچھدے آ وی کداں نئیں حساب چ آ رہی۔ اچھا، شکر یا تاں ہیگا جی لائے لفی دا، تے یا ہیگا ایداں کھان دا۔ جیہڑی آ نا شکر، شکر فتوآں نال پھبدی آ، لیکن ایہہ جیہڑے شربت لگے بناؤن، ایہدا جوڑ کوئی نئیں ہیگا۔ باقی اگے اپنی مرضی کرو جی تسیں۔ نئیں جی۔ پھبدی نئیں ہیگی۔ ایہہ جدوں شکر فتو نال پھبدی اے جی۔ تسیں پدینے دا شربت بنا کے پیا جی کدے؟ ہاں جی، شربت نئیں جی پیا ہوگا، چمچی پی ہوگی کدے۔ جدوں تسیں پیا نئیں جی بابا جی، ہاں جی۔ تے تسیں پہلاں کیوں کہہ تا وی ایہہ پھبدی نئیں؟ نئیں، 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 شکر دا اسیں سنیا نئیں اج تک۔ ایہدے نال کی پھبدا جی پدینے؟ ایہدے نال کھنڈ جی۔ کھنڈ چٹی؟ ہاں، چٹی ہووے، چینی ہو جاوے، دیسی ہو جاوے۔ دیسی کھنڈ تاں ہیگی آ، اوہ لے آئیے۔ اوہ ہو جاوے، ہاں جی۔ کیونکہ ایہدا لا نئیں شکر دا۔ شکر فتو نال پھبدی اے۔ رہن دیو جی، ایہہ ستو بناؤ یا ستو لیائیے جی فیر۔ ہاں جی۔ ہن آہ جی فتو آ جان گے جی۔ اسیں 1.5 گھنٹہ ہو گیا سانوں گھلدیاں نوں۔ اوہ کہندا لا ای۔ کھنڈ لیاؤ۔ کی لیائیے؟ تسیں جنگل چ بیٹھے آ، کھنڈ لیاؤ۔ کھنڈ ہن، اوہ نالے چٹی کھنڈ جیہڑی آ، چٹی کھنڈ دا ویسے زہر آ۔ دیسی کھنڈ کہہ رہے آ۔ دیسی لیاؤ۔ آپ روکدے آ۔ دیسی کھنڈ کہہ رہے آ۔ دیسی کھنڈ۔ سمندری جاواں گے، سمندری فیر لبھاں گے جے لبھ گئی بھائی۔ چلو تسیں ایہہ شکر دیکھ لو ازما کے، تہاڈا اپنا۔ پر اج تاں اسیں چوری نئیں کھلوندے، تسیں کر لو، کیوں جی؟ لیکن لا کوئی نئیں۔ لا کوئی نئیں۔ اوہ کہندا لا کوئی لا کوئی نئیں۔ تجربہ تاں کرو۔ ایہدے نال لا کوئی نئیں۔ بن جوگا کہ نئیں؟ بن تاں جاؤگا بنیا بنایا۔ ارکھی کڈھنا نا آپاں اوہدا تاں۔ ہاں۔ تے شکر دے وچ شربت بنا کے رلا لو، بن گیا اوہ۔ نئیں، جے شکر دا شربت آپاں اگے پیندے سی بنا کے، اپنے وڈے وی پیندے سی۔ ہاں، پیندے سی۔ تے اوہ بغیر لا توں ای پیندے۔ نئیں، اوہ آپاں شربت پیندے سی۔ آپاں ایہہ نئیں پیندے۔ ایہہ کی آ؟ یار، ایہہ آپاں پہلی واری پینا اج۔ آہ ہن آپاں رگڑ رہے آں نا جی، ہاں۔ ایہدے کلے دی پانی چمچی لاؤ نا تسیں، ہاں۔ ایہہ فائدے مند چیز آ۔ اچھا، شکر نئیں پانی؟ شکر نئیں پاؤنی، نمک پا سکدے نیں۔ نمک وی ہیگا؟ ہاں جی۔ کالا نون؟ آ، کالا نون کلا نئیں نا، فیر جدوں شربت بناؤنا۔ جان دے، لون پا کے مارنا سانوں۔ پاؤ، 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 مٹھا پا لو۔ پا لو، جے پاؤنا وی ہے تسیں۔ او میں کلا بندہ فیل آں جی تہاڈے تے۔ نئیں جی، اسیں جے پا لئیے شکر تاں جی فیر کی اے؟ حرج کی آ؟ نئیں، فرق حرج کوئی نئیں ہیگا۔ یعنی مینوں ایہہ معلوم ہوندی اے وی چس نئیں ہیگی، ایہدا لا نئیں ہیگا۔ اچھا جے بابا جی، جے اسیں بنا کے تہانوں پیائیے تے تسیں کہو وی واہ واہ، کیا بات اے۔ اوہ واقعی شاید ہو سکدی اے، تہاڈا تجربہ اسیں کہاں گے۔ اسیں کہاں گے فیر، کیوں اسیں دیکھی کئی دفعہ، کئی جگہ دے اتے ستو دا لا اے شکر دا، شربت نال اسیں دیکھیا نئیں۔ ایہہ وی اوہی ستو ای شربت ای اے۔ ستو ہور چیز آ۔ ہاں۔ ایہہ شربت ہور چیز آ۔ بابا جی، شکر نال بن نئیں۔ وی گرمی کرنی آ۔ بن جی۔ ہاں جی، لسی پیو ایہدی بنا کے۔ اپنی پکی لسی اے نا جیہڑی، اوہدے چ پاؤ، ایہہ فائدہ دیوگا۔ چاٹی دی؟ ہاں، چاٹی۔ اوہ تاں پیندے آں اسیں، تڑکے پیندے آں۔ ہاں، تے ایہہ رلایا کرو۔ تے ایہدے چ کی نقصان دؤ شکر؟ نقصان یار اوہدا تے ایہدا میں اگے دیکھیا نئیں، سنیا نئیں۔ اچھا۔ ہاں، میں تاں کہنا وی ایہہ لا نئیں ہے۔ نئیں فیر، ہاں۔ ہن فیر رہن دئیے؟ نئیں، رہن کیوں دینا؟ تسیں دیکھو جی، پنگا لے کے آپاں بنا کے دیکھدے آں، پی کے دیکھدے آں جی۔ چلو جی فیر۔ ہاں، تجربے چ آ جوگی نالے گل۔ ٹھیک۔ نقصان تاں نئیں دؤ؟ نئیں، نئیں، نقصان ایہنے کی دینا آپاں نوں؟ جے دے وی دؤگی نقصان، اوہ جانے اک ادھے نوں دؤگی، ساریاں نوں نئیں دیندی ہیگی۔ آہو، اک ادھے نوں ای دؤگی۔ ایہہ ہن پتہ نئیں کیہڑے the number آنا، ایہہ ضرور پیانی آ سانوں فیر۔ ایہہ اللہ نوں پتہ، جیہدا اندر خراب ہویا۔ ایہدا فائدہ ای فائدہ، ایہدا نقصان ہے نئیں وی ایہدے چ کوئی نقصان والی شے ہے؟ نئیں، نئیں، نقصان، میں کہنا وی نقصان دؤگی۔ فیر توں فیر بابا تسیں کہندے وی نقصان جے ہویا تاں اک ادھے نوں ہوؤگا، ساریاں نوں تاں نئیں ہوندا۔ چلو۔ ہاں۔ چلو اسیں تینوں پیاندے آں۔ ہاں، مینوں پیا لو۔ ہاں، فیر توں دسیں وی ایہہ لا ہے کہ نئیں ہے۔ ٹھیک آ۔ ایہہ صحیح گل دسنی۔ نہ، بالکل صحیح۔ چلو ٹھیک، ٹھیک اے۔ ٹھیک آ کہندا۔ کہندا ٹھیک آ بھائی۔ چلو بنا لئیے فیر۔ ایہنوں رگڑا لا لئیے جی اک واری۔ تسیں چاہے بٹن دب لو وی اک واری چنگا بریک کر لئیے۔ چاچا، کونڈی تاں پھڑ۔ اک منٹ جی، پھڑدے جی، اک منٹ جی۔ مینوں تھوڑی جیہی ادرک وچ جیہڑا نا پا لین دے۔ ادرک وچے کٹنا؟ ہاں، وچے، وچے۔ ایہہ ویسے ادرک پودینے دے شربت چ پہلی واری دیکھیا اے۔ اج تسیں بہت کجھ پہلی واری دیکھو گے۔ کیوں ایہہ ساریاں شیواں کھان والیاں ای آ، جیہڑی جیہڑی کھان والی شے ہے تہاڈے کول لبھدی ہووے۔ چلو جی، لاؤ جی رگڑا۔ ایہہ ہن ایداں رگڑیا نئیں، کٹنا پینا تھوڑا۔ آہو، کٹ لو ماڑا ماڑا، ماڑا ماڑا کٹ لو۔ لے بس، ایہہ کیہڑا وی اینا سخت تاں نئیں ہے۔ چلو جی۔ بابا جی، تسیں ٹچ موبائل چلایا ای نئیں کدے سکرین والا؟ اچھا جی۔ اونج موبائل چلاندے آ، اوہ دوآ؟ جی، سادہ چلائی دا۔ اچھا، اچھا۔ ایہہ تاں ہن بن گیا، بریک اے تاں۔ ہاں، بس ہو گیا جی، ہن ایہنوں پونڈدے آں جی۔ چل رہی جی۔ چل ٹھہر جا ہن، ٹھہر ہن، ماڑا جیہا ہن پانی پا لئیے ایہدے چ۔ دیکھو جی، کیسے کیسے سادھو بندے جی، وی اوہ بابا جی دسدے اج تک سکرین والا موبائل ای نئیں چلایا۔ دوآ رکھیا بٹناں والا، آپدا کوئی ٹیلی فون آ گیا۔ چلو جی، ہن ڈنڈا رکھ دیو جی پراں جی۔ نئیں، ایہنوں وچ رلا بس۔ نئیں، رل گیا، رلا دے، چل رلا دے لے۔ مار لے، مار لے۔ میں تاں کہندا چٹنی بن گئی، اوہ روٹیاں منگاؤ، چھڈو شربت نوں۔ ہیں؟ چٹنی وی خراب کر لئی، پانی پا لے۔ کیا بات آ۔ انار دانہ نئیں پانا وچ؟ نئیں، انار دانہ چٹنی چ پائی دا یار۔ اوہ ایتھے ہے نئیں، جے ہوندا تسیں معافی نئیں دینی۔ نئیں، نئیں، معافی فیر اسیں کاہدی معافی دینی، جے ہوندا تے فیر اسیں۔ نمولیاں پائیے دو چار وچ؟ واہ، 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 چنگا رہ گیا بئی۔ ہاں جی؟ ادرک پے تاں گیا۔ ادرک پے گیا۔ رب خیر سکھ رکھے، نمولیاں پک جان، اسیں تہانوں نمولیاں دا شربت پیاواں گے، آ دکھاواں گے۔ پینا تاں تسیں فیر آپ بنا کے۔ آہو، اسیں تاں آپ ای پینا بئی۔ لے۔ نئیں، اوہ ہجے آئی نئیں نا سائنس ایتھے تک۔ ہاں۔ وی اوہ دیکھن والیاں نوں بندہ کہوے گھٹ پی لو۔ نئیں، اکو جیہی آ، نئیں۔ کی گل ہوئی؟ کچھ نئیں، کچھ نئیں، ہونا کی آ۔ آ پھڑیو جی۔ ہاں جی، چک کے پاواں جی؟ پا۔ ایہدے نال پا لا نا، اوہدا ڈلوگا۔ اچھا جی۔ واہ جی واہ۔ کیا بات اے۔ خوشبو پودینے دی دیکھ لا کداں آ رہی اے۔ خوشبو ہے جو پودینہ، فیر پودینے دی آنی جی۔ کونڈی دھوئی سی؟ ہاں جی، کونڈی صاف ستھری۔ ایہہ کنا کو بن جوگا جی، اینے کو پودینے نال؟ جنا مرضی بنا لو، سواد ای آ نا پودینے دا وچ ایہدے۔ ہن تے ساریاں نوں گلاس گلاس تاں ہن پینا۔ اچھا، میں ایتھے اک گل دس دواں چاچا بوٹے۔ ہاں جی۔ بعضے بندے نا اک پٹھا کم کردے، جدوں کوئی شربت شربت بناندے آ نا، وچ سوڈے دی بوتل پا لیندے۔ کی فائدہ تہانوں کھپن دا یا کی؟ نہ، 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 اوہ کیہڑا کم آ بئی؟ اوہ تاں زہر آ، جیویں چٹی کھنڈ آ، اوہ سوڈا پا لیا وچ، اوہ وی زہر آ۔ تے اوہ ہوٹلاں چ اوہی آ، برف کٹ کے نا چنگی پورا، تے نال سوڈے دی بوتل تے نال تھوڑا جیہا پودینے دا ذائقہ۔ 300 روپیہ؟ اوہ 300 توں زیادہ ای۔ منٹ مار گرمی۔ ہاں، منٹ مار۔ منٹ مار گرمی، واہ بئی۔ نئیں، اوہ فیر اوہ تاں فراڈ آ۔ سوڈا پلا رہے تہانوں، اسیں سوڈا سوڈا نئیں پانا۔ چلو جی۔ پانی اتوں دی ہور پاؤ۔ پا لئی، بس ایہہ نہ ہلا۔ اوہ ایہدے اتے پانی پا دینا تے نچوڑ دینا۔ پانی۔ اوہ تاں پا لو جی۔ آ کونڈی ویہلی اے جی؟ ہاں جی، کونڈی ہن فارغ آ جی، دے دیو۔ لو جی۔ کونڈی دے دیو جی، کونڈی فارغ آ۔ چاہ پیتی نوں ہو گیا جی کوئی ادھا گھنٹہ ہو گیا ہونا، ہو گیا ہونا جی؟ زیادہ ہو گیا۔ ادھے گھنٹے توں زیادہ ہو گیا۔ ہن اسیں پی سکدے آں جی شربت؟ ایہہ رنگ ایہدا جی اوہ ہونا چاہیدا سی ہرا۔ نہ، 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 نہ۔ ایہہ کالک جیہی چلیا گیا۔ ایہہ رگڑائی ہو کے ایداں ای ہوندی نا جی۔ اچھا جی۔ لو جی۔ اچھا جی۔ بالٹی چ بنائیے کھلا فیر یا کہ؟ ہن جیہدے چ مرضی بنا لو جی۔ ہن پانی پاؤ، شکر پاؤ، شکر گھور لئیے ایہدے چ پہلے۔ اک واری نا پانی بالٹی چ پا کے دیچکی ویہلی کر۔ اچھا۔ ہاں جی۔ ایتھے چھری سی۔ نئیں، دیچکی چ بناواں گے۔ ایتھے چھری۔ اوہ برف برف پئی، پانی منہ کھلا دیچکی دا۔ چھری ایتھے ای سی۔ اوہ پئی چھری۔ ایہہ اپنا پھڑایو جی۔ کوئی شے رہ تاں نئیں گئی جی؟ نئیں، نئیں، رہنا کی اے جی؟ بسم اللہ الرحمن الرحیم۔ اینا کو پانی دیچکی چھڈ لا، باقی پا لا ایہدے چ۔ نیمبو پے رہیا جی۔ کیتی نا ضد۔ ہاں۔ ہر شے ویچ ووچ کے لے لئی گڈی۔ گڈی لے لئی۔ تے گڈی مینوں بیک کرن لگیا نا، ایہنے کہیا، "ابا دیکھیں پچھے کوئی شے تے نئیں؟" ایہنے کہیا، "پتر کوئی چھڈی ہے شے؟" ہائے۔ ایہنے کہیا، "پچھے چھڈیا کی اے؟" چھڈیا کی اے، جیہڑی شے پچھے رہ جاؤگی۔ واہ واہ۔ جیہڑی جیہڑی شے اسی پا لئی ایہدے چ۔ ہاں، ہن پچھے چھڈیا کی اے؟ ہر شے تاں چاچے بوٹے نے پا لئی، نمبو نچوڑی جاندا۔ لے، اینا کو پانی پائیں تے دہیں فیر ایہدے چ شکر کھور لئیے۔ نمبو جیہڑے کول ہون جی، سارے نچوڑنے؟ نئیں جی، سارے نچوڑنے۔ بابا شونکی، کنی کو پاواں شکر؟ شکر ودھ پا دیو جی، مٹھا ہو جاوے۔ بتھیری پے گئی ہن۔ نئیں، تھوڑی آ۔ ہیں؟ تھوڑی آ۔ اگے تاں کہندا سی شکر پانی نئیں، ایہدا لا نئیں۔ شکر بہت بہترین چیز اے۔ شکر دے متعلق نئیں تینوں میں کہیا، میں تاں تینوں پودینے دے متعلق کہیا وی لا شکر دا نئیں۔ ہاں۔ شکر ماڑی نئیں تینوں کہیا ہیگا۔ شکر تاں بہت بہترین چیز اے، ٹھنڈی اے۔ نئیں، ہن حساب ایہدا لا تینوں دسیا وی ستوآں نال، پودینے نال میں کہیا۔ چلو جے گستاخی ہو وی گئی، غلطی کر وی لئی، ٹیوے نال کری آ نا۔ ٹیوے نال، ٹیوے نال، ٹیوے لائے۔ میں کیہڑا اگے پیا۔ اج ٹیوے لائے شوقی۔ ہاں جی، ہاں، یعنی پہلے دن پیواں گے آپاں۔ ہاں۔ اللہ خیر رکھے، پتہ شکر ورگی تاں شے کوئی نئیں ہیگی۔ آہ دیکھو جی، رنگ شکر نال وی اپنا بنا تا اک واری۔ ہاں جی، ہاں جی۔ دکھایو جی۔ ایہہ رنگ بہت ہور۔ ہاں، رنگ ایویں رہنا جی، ایہہ تاں شکر آ۔ شکر۔ نئیں، اودھروں اوہدا رنگ کالا ہو گیا، ایدھروں ایہہ۔ ایہہ وی ہونا، کوئی بات نئیں، ذائقہ ای بدلنا۔ اصل چوں کالی بوتل وی تاں بندے پیندے آ۔ پیندے آ۔ ہاں جی، ہاں جی، ہاں جی۔ ہاں، کوئی گل نئیں۔ اوہدے چ گیس ہوندا، ایہدے چ گیس کوئی نئیں ہونا۔ ہاں جی۔ ایہہ بہترین چیز اے جی۔ نئیں، کھورن نئیں دئی نا۔ اک منٹ، کھور جوگی شکر۔ کھور جوگی۔ اوہ وی رلن دے وچ۔ ہاں، رلا کے کھور جو نا۔ ہاں جی، ہاں جی۔ ایتھوں ہتھ رکھیں ماڑا جیہا کپڑے۔ چلو، پاؤ۔ واہ بھئی واہ۔ اوہ ایہدے چ املی تاں نئیں پیندی؟ نئیں، نئیں۔ نئیں۔ املی۔ ایہہ آپاں کاہدا بنا رہے آں؟ ایہہ آپاں بنا رہے پودینے دا۔ اچھا، پودینے دا۔ میں بھل گیا سی، میں پتہ نئیں آلو بخارے دا، اوہ رنگ آلو بخارے والا بن گیا نا۔ لو جی، ہن ایہنوں رلا لو، رلا کے ایہدا مٹھا پورا کر لو، برف پاؤ۔ تے ہن دسو وی نمک کنا کو پانا؟ اندازہ پائیا کو؟ نئیں، نئیں، تھوڑا پا لے۔ چمچی، ادھی کو چمچی پا لو نا۔ بس، بہت اے۔ ہاں۔ اچھا۔ ہاں جی، اینا کو پا لئیے؟ اوہ کہندے وی ذائقہ ایہدے نال بننا۔ نئیں، نئیں۔ نئیں، نئیں، رؤف صاحب۔ پانی پینا، رؤف صاحب۔ نمک جی ہور پانا پینا۔ پانی پینا۔ اچھا، ایہہ ہے کالا لون اے، ایہہ چ لون گھٹ آ۔ تے ہور پا لئیے؟ پا لاں گے، ذائقہ دیکھ کے پا لاں گے، ہور جے پانا پیا۔ کوئی نئیں۔ نئیں، پانی پورا کر دے۔ پانی پورا کرو جی۔ پانی پورا کرو، مٹھا چیک کرو، فیر برف پاواں گے۔ مٹھا کھور لا پہلاں سوار کے، وی جے ٹھنڈا پانی پایا نا، فیر مٹھا نئیں کھرنا۔ نئیں، ٹھنڈا نئیں اے، ایہہ دیسی آ پانی۔ خوشبو بڑی بنی اے۔ ہاں، شکر تے اوہ رلی۔ کیا بات اے، ہر شے جدوں رلی فیر ہر شے نے اپنا اپنا جوہر تاں دکھانا نا جی۔ ہاں، نمک دی خوشبو۔ ہاں۔ جدوں نمک پیا تے فیر پاؤ جی پانی۔ رل گئی ہر شے نال۔ کنا کو پائیے جی؟ بندے لیاؤ، اوہناں نوں کرو۔ بس کر، بس کر۔ آہ گلاس دیو جی، آہ دیکھو جی کنا مٹھا مُٹھا۔ اگلا مٹھا کھور گیا وچ؟ کھور گیا۔ پاؤ تھوڑا جیہا۔ کنے گلاس؟ تھوڑا ہور پا لو۔ پا لو تھوڑا جیہا، بس۔ اک منٹ، پتہ لگدا نا۔ ذائقہ ای دیکھنا وا بھائی، ذائقہ تاں دیکھو ایہدا۔ بسم اللہ۔ واہ جی، ہاں جی۔ ہاں جی۔ ٹھیک اے جی، بالکل۔ مٹھا مُٹھا، نمک۔ صحیح اے بالکل۔ نمک تھوڑا جیہا پا دیو۔ ہور پا لئیے؟ مٹھا صحیح اے۔ پانی ہور نئیں پینا ایہہ چ۔ اچھا جی۔ نئیں، مٹھا ہور پا لواں گے۔ مٹھا ٹھیک آ۔ مٹھا ٹھیک آ۔ ہاں، نمک گھٹ۔ لون پاؤ جی۔ ہاں جی۔ تے تھوڑا جیہا پانی پا لا ہور، اینا کو مٹھا ہور پا لا۔ مٹھا کسے نے کہیا جی؟ نئیں، نئیں، فیر پانی پایا، پانی ہور پانا پیا نا تھوڑا جیہا۔ بوٹے توں وی چیک کر لو پہلاں۔ کوئی نئیں جی۔ پایا نئیں، ذائقہ فیر رہنا۔ پانی نہ پا، پانی نہ۔ رہن دو پاؤن نوں۔ چلو۔ اوئے پودینہ تھوڑا اینا ای چاہیدا۔ برف پاواں؟ ایہہ ہاں، برف پاؤ، اوہ تے مجبوری۔ ہاں جی، اینا کو پا لئیے نمک؟ ہاں، اینا کو پا لو۔ چاچا بوٹا پا دے۔ ہور؟ پودینے دا تاں پتہ وی نئیں وچ ہیگا کہ نئیں۔ اینا کی ہونا پودینہ کہ ہور پودینہ؟ پودینہ سارا آ پیا۔ ہاں جی، اوہ ایہناں نے تے پودینہ کیوں نئیں پایا؟ ایہہ سارا رگڑنا سی نا۔ اوہ پودینہ رگڑ لا چاچا جی۔ منٹ اک لگنا پودینہ رگڑ لا، فیر فائدہ کی فیر؟ پینا تاں پودینے دا، اوہ نری اوہدی آ رہی اے لون دی تے شکر دی۔ پودینہ جی سارا مومی لفافے چ رکھیا ہویا، وچ اینا کو کٹ کے پا کے دکھاتا۔ مینوں تاں پتہ ای نئیں سی وی، میں تاں کہیا خبرے ہے ای اینا کو۔ پہلاں ٹرے دے دے۔ آ منٹ کو دیو سانوں۔ کر، اوہ ٹرے کرنی۔ سانوں نا جی منٹ دیو جی، اسی ہنے رگڑ کے تے آہ ہنے پا دینے آں وچ جی ہور۔ اوہ آوے خوشبو پودینے دی تاں آوے مشک وچ۔ اونی دیر تسیں آہ شکر کھول لو ایہدے وچ فیر۔ بابا، پودینے دی تاں مشک آوے نا۔ آؤگی جی، آؤگی، جے پاؤ گے تاں آؤگی جی۔ پایا اگے ہے، پایا تھوڑا۔ نہیں جی، تھوڑا اوہ تسیں بنایا اک دو گلاس اپنے پین واسطے۔ نہیں جی نہیں، اسیں تہاڈے واسطے بنایا۔ فیر تھوڑا جی۔ اچھا، پان لگے آں جی۔ تسیں چاہے دب لو جی بٹن، اسیں ہنے پودینہ کٹ کے تے برف وچ پا دیو تاکہ ٹھنڈا۔ ہاں، برف پا دے، برف دا تاں کوئی نہیں۔ آہ برف وچ پا دے، اوہ وی پا دے۔ برف تاں ہور منگا لاں گے۔ بہت ہوندی اے۔ اوہنوں لیانی پینی، کہندا بہت آ۔ پودینہ رگڑ رہے سی جی، اوہ اگے گھٹ گیا تے ایدھروں بابے شوقی ولوں آواز آئی اے، پودینے تے کوئی اعتراض آیا۔ ہاں جی، اعتراض ایہو ای آیا وی ایہہ پودینہ ہیگا جی اپنے فارمی۔ دیسی پودینہ جیہڑا نا جی، اوہ ہور شے آ۔ ایہدے تے اعتراض آیا، ہور کوئی اعتراض نہیں ہے، ایہہ وی پودینہ ای۔ تے اوہ دیسی دے وچ نشانی کی اے؟ اوہدی نشانی، اوہدا بہت چھوٹا پتر ہوندا، ایہدا پتر چوڑا۔ اوہ بالکل ایویں اینا اینا پتر ہوندا اوہدا۔ اوہ دیسی ہن تہانوں کدھرے نہیں لبھوگا۔ کسے کوئی شوقین بندے نے گھر چ لایا ہویا ہووے تاں اسیں کہہ نہیں سکدے، اسیں کہہ نہیں سکدے۔ ہاں جی، ایہہ کدے ہوندا سی اپنے ایس مربعے چ، بابے فیروزے خاں چ۔ کدے کوئی وقت تاں، ہن نہیں۔ ایہہ پودینہ، ایہہ بلائتی اے؟ ایہہ جی، اسیں ایہنوں کہیا جاندا پودنا۔ ہے پودینے توں ای پودنا، پیوند کہہ لو، بوٹی کہہ لو، بی کہہ لو۔ ایہہ تاں بوٹی آ، آہ۔ اچھا۔ صابن بوٹی جیہڑی پھڑی۔ ایہہ بوٹی، اوہ بوٹی نہیں جی، پودینے دی اوہ بوٹی آ۔ آہ پودینہ آ جی۔ ایہہ وی ایہدے وچوں دے آ جی، تسیں اوہ پھڑایا جی۔ ایہہ وی تسیں اوہ پھڑایا ایہدے وچوں ای کڈھ کے۔ بس فیر وچوں بوٹی پھڑی گئی۔ آہ دیکھو، آہ دیکھ کے دسو تاں۔ دس تاں جی، دیسی ہے نہیں ایہہ۔ اچھا جی، ایہہ وی دیسی نہیں؟ دیسی نہیں ہیگا۔ دیسی دا پتا بابا کہندا جی چھوٹا ہوندا، ایہہ پتے وڈے آ۔ ہاں جی۔ وی ایہہ پودینہ فارمی آ۔ ہاں جی، فارمی آ۔ اچھا۔ ہاں جی۔ لیکن اچھی چیز آ، ماڑی شے ایہہ وی نہیں ہیگی۔ ماڑی ایہہ وی نہیں ہیگی۔ اوہنے ترجیح دا دے دینا۔ ہاں جی۔ نہ کھیڑے چھڈدا، نہ رانجھے چھڈدا، دوویں گھر رکھدا۔ نہیں، آخر ایہہ وی پودینہ کر کے رگڑیا نا۔ ایہنے اپنا اثر دکھاؤنا ای دکھاؤنا تہانوں۔ شکر دا جوڑ نہیں ہے، پر ماڑی تھوڑا جیہا دور رکھیں توں۔ اچھا۔ ہیں؟ شکر دا ایہدے نال جوڑ نہیں، پر ماڑی شے۔ ہور پا لو۔ ہاں۔ پہلے ایہہ گل سی، ہن ماڑی شے نہیں ہے، ہے فارمی اے۔ ہور پا لو۔ ہاں، بن نہیں گیا؟ بن گیا۔ پاؤ فیر پانی دے وچ، ایدھر پانی پاؤ۔ پودینہ گھٹ گیا سی، اوہ منٹ لگیا رگڑ لیا۔ جے ایداں تہاڈا وی گھٹ جے، منٹ دو لگدے آ، تسیں ہور رگڑ لو۔ رگڑ سکدے آ، ہاں جی۔ ہیں جی؟ اوہ وی رگڑ سکدے۔ اوہ وی رگڑ سکدے۔ جدوں شوق نال بناؤنا جی۔ آہو، پئی شے سواد واسطے، پین واسطے۔ واسطے، ہاں جی، ہاں جی۔ جے ہن پودینے دے وچ مشک نہ آوے، ہاں جی، سواد کوئی نہیں۔ فیر اوہ پودینے دا شربت کاہدا؟ کوئی فائدہ نہیں۔ اج تسیں ایداں پلاؤ جی ایہناں نوں، کل نوں آپاں نیمبو کلا پلاواں گے ایہناں نوں۔ اچھا جی۔ کسے ہور رنگ چ شکر چ پا کے۔ نیمبو؟ ہاں، نیمبو۔ اوہ شکنجوی؟ نہیں جی نہیں۔ وچ ددھ پاواں گے جی، تازی بکری لیاواں گے جی کول، اوہنوں وچ دھاراں مار کے تہانوں پلاواں گے۔ ددھ چ نیمبو کتھوں پا لیں گا بابا؟ پاواں گے جی۔ پاواں گے۔ پیو، پیو گے، تہانوں سواد آؤگا۔ ہے نہیں؟ ددھ پھٹ جائے گا۔ نہیں، ددھ ای نہیں جیہڑا پھٹن والا جی۔ کیوں پھٹو گا فیر؟ ددھ کوئی نہ ہویا۔ لیاواں گے لوہی دی مجھ دا ددھ، آپاں ضرور دوئی مجھ دا لینا۔ بکری دیاں دھاراں ماراں گے، آپاں لسی بناواں گے۔ تے فیر لسی کیا، فیر نیمبو وچ کتھوں آ؟ نیمبو ضرور نچوڑاں گے، شکر وی پاواں گے۔ اوہ ددھ پھٹ جانا۔ ایویں پھٹ جوگا جی، کیوں پھٹو گا؟ ایہہ کھٹا جدوں لگنا۔ کیوں؟ کیہڑی گل توں؟ لو جی، آہ پھڑیو جی، ایتھوں جی کپڑا جی۔ آہ نواں توت کھڑا کر تا۔ کرن دے، کرن دے، کری توں مینوں ایدھرلا کر لین دے، فیر اوہدا توت۔ چلو جی، چھڈ دیو تسیں، چھڈ دیو۔ ایہدا توت فیر ونگا کرو گا بوٹا۔ اچھا، کیویں کیویں بندا جی، دسیو۔ یار، جدوں شکر دیکھیو۔ تے جدوں پوے نہ پا چک کے، توں وی کی کردا تا؟ مینوں کہیا سی اوہنوں تھلے نوں کر، دیکھیں چوکی ول جانا، چوکی ول۔ جدوں فیر شکر تھوڑا ای پانی پا دے۔ ہن ساری دیہاڑی میرے چوں پودینے جیہی آئی اے۔ اسیں نیمبو وی پی سکدے آں۔ کداں جی؟ جدوں اسیں شکر پودینے چ پی سکدے آں نا، ہاں ہاں۔ اسیں نیمبو دے وچ ددھ وی پی سکدے آں۔ چلو تاں ہن منٹ کھلو جا، ہن تینوں بلایا۔ کھلو گئے۔ چلو جی، اوہ پوا دیو۔ پوا جی۔ چکھ کے دیکھ لو۔ اینی بڑی اے جی؟ بڑی آ، بڑی آ۔ ایہہ مٹھا بہتا نہ ہو جائے؟ نہیں ہوندا۔ نہیں، نہیں، کوئی نہیں ہوندا۔ ہر شے نوں ختم کر دینا نیمبو نے تے۔ تھوڑا جیہا پانی پا لاں گے۔ نہیں۔ اج مٹھا بہتا اے، پانی پا لاں گے وچ۔ نال تھوڑا جیہا پودینہ ہور پا لاں گے۔ پودینہ ہور رگڑ لاں گے۔ ہن چیک کرا بابے ہوراں نوں۔ ہاں جی، دیکھو۔ ہن چیک کرا بابے ہوراں نوں۔ ہور وی گلاس چس بنی آ کہ نہیں ہجے؟ کوئی سواد آیا ایہدے چ ہن؟ کوئی مٹھا، لون، دسیو بابا جی۔ مٹھا تھوڑا ٹھیک اے۔ مٹھا ٹھیک آ؟ ہن گھٹ کی آ جی؟ گھٹ پودینہ۔ نہیں، اوہ تے اینا کو ای رہنا جی، پودینہ تے اینا کو ای رہنا۔ باقی ٹھیک آ۔ بابا جی، پائیا گوشت پکان لگیا۔ ہاں۔ ہور اوہدے چ کی شے پاواں؟ کی شے پاواں؟ پائیا ہور پا گوشت۔ آہ دیکھیں۔ ایہہ دیکھو گھٹ بنا۔ نہیں، ہن تاں ٹھیک آ۔ برف ہور ہیگی آ؟ برف اینی بڑی۔ برف بڑی آ۔ اینی بڑی۔ نا، تھوڑا تھوڑا کاہنوں آپاں دے رہے آں؟ ہن بھر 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 کے دیو جی، ہن کیوں تھوڑا دینا جی؟ کھر گیا۔ ٹھیک۔ اچھا جی۔ ٹھیک آ۔ ٹھنڈے دا مزہ ویکھیو فیر کس طرح۔ بھائی، اوہ برف لین گھر جانا پینا۔ نہیں، نہیں، ٹھنڈا بہت ہو گیا۔ ہور لے لاں گے جے، کوئی نہیں جانا پیا تاں کوئی گل نہیں۔ ہاں، مطلب پاؤ، پاؤ، دیو پا پا کے ہن ساریاں نوں۔ میں کی سواد آیا؟ سواد پودینے دا وی ہے، ادرک دا وی ہے وچ۔ ہاں۔ ہلکا جیہا مٹھا گھٹ ہے۔ ہیں؟ مٹھا گھٹ آ ہلکا جیہا۔ سواد پودینے دا وی ہے، ادرک دا وی ہے۔ دوویں ہے شیواں وچ۔ مٹھا گھٹ آ؟ مٹھا گھٹ ہے ایہدے وچ۔ اینا گھٹ کوئی نہیں یار مٹھا۔ آ بابا جی نوں ہور دیو۔ ہور دیو، نہیں، نہیں، اک گلاس۔ اوہ دینے جی۔ اینے پینا۔ ٹھنڈی شے معاف کریں نا۔ آہ تھوڑا جیہا عثمان نوں دئیں پا کے، بھلا کی کہندا، اودھر ہی پا کے۔ ہیں؟ جیہڑا سواد آ نا جی اس پانی دا، جیہڑے بندے وی پین گے، تسیں ایہہ دسنا وی ایداں دا پانی اگے پیتا کدے؟ میں بابے شوقی نوں دینا۔ شوقی نوں دے، اوہ تاں کہندا پہلی واری لگا پین۔ تھوڑی جیہی کڑتن تلخی جیہی آندی ہے نا، صرف اوہدی ادرک دی ہے۔ ہاں، ادرک دی۔ ادرک تے اینا پایا ہی نہیں۔ نہیں فٹ آ۔ پایا ہی ماڑا جیہا۔ ایہہ پاؤ جی، ایہہ چ تھوڑا جیہا۔ تھوڑا جیہا ہور ٹھنڈا کر لئیے۔ ہاں۔ ہے برف کھرد تے ایہہ بہترین آ، گرمی دا توڑ آ۔ ہاں۔ ایہہ بہترین آ۔ بہترین آ، بہترین۔ مٹھا وی ٹھیک نہیں نا ہوندا۔ ہجے وی گرمی رہ جاوے، فیر اللہ دا حکم اے۔ نہیں، ایہہ اوہ بہترین آ۔ اوہ، ایہہ تاں گرمی کڈھو جوڑاں چوں۔ اچھا۔ ہاں، ایہہ تسیں مٹی تے سٹو، مٹی ابلوگی۔ واہ، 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 ایہدے چ تیزاب پایا جیہڑا مٹی ابھروگی؟ اچھا، بابے شوقی نوں، پی لیا؟ ہاں جی، میں پی لیا۔ بہت بہترین آ جی، بہت ذائقہ اچھا جی۔ نمبو دا علیحدہ جی، اوہدا دوئے دا علیحدہ، ہر چیز دا اپنا اپنا تے بہت اعلیٰ جی، بہت چنگا شربت آ ایہہ۔ انشاءاللہ حکم اللہ دے نال ایہنے ہڈاں چوں چک دینی آ اج گرمی۔ جیہڑی کل پرسوں دی چوری آ نا اپنے، لوڈ شو چل رہی آ، ایہنے آہ کیا ہی بات۔ تے کل جوڑ بنیا؟ ہاں، ہاں، جوڑ بن گیا۔ نہیں، جیہڑا توں کہندا سیگا وی لا نہیں ہے۔ لا نہیں جی، اوہ بس کوئی تھوڑے بہت جی، کئی ان پڑھ آدمی غلطیاں نال وی گلاں کر سکدے آ جی۔ ہو سکدیاں نا، کیونکہ ان پڑھ بندہ جو ہیگا، جدوں تسیں پنڈ دے جیہڑے ہل جوڑو گے نا، تہانوں کوئی نہ کوئی جیہڑا وی آیا، اوہنے نویں گل سناؤنی، اوہنے کہنا سیوا تیرا ہا، کسے نے کہنا کرایا تیرا ہا۔ ہر بندہ اپنی اپنی بولی بولدا نا فیر۔ تے اوسے طرح ہی فیر تاں مطلب اج پہلی زندگی دے وچ شکر دا شربت دے نال اپنے آہ تیرا پودینہ، یعنی پہلی واری سنیا۔ اگے ایہہ تھا وی کوئی ماڑی موٹی پیٹ نوں خرابی ہوئی، چمچی رگڑی مائیاں دے دیندیاں جی پیندے، بڑی اچھی چیز ہے، بہترین چیز ہے۔ تاں کر کے فیر ٹیگ کریا فیر تے فخر نال۔ بابا جی، ہن ٹھنڈا ہویا، ہن چس بنی آ۔ بہت اچھی چیز ہے جی، ایہہ پودینے دا جیہڑا شربت بنا کے پیتا نا، بہت مزہ آیا اور بہت اچھا۔ تے ایہہ تسیں وی پیا کرو، یعنی کہ صحت واسطے وی اچھا، پیٹ واسطے وی اچھا۔ بہت اچھی چیز۔ ایہہ جی میں اگے غور نہیں کریا، میں ہور غور۔ لے لے، لے لے، ہور پی، توں وی اک گلاس تاں پی۔ ٹھنڈا ہویا۔ ہاں، نہیں، ہن چس ہور ہو گئی ہے۔ میں کیہا، بابا شوقی سچا جی، پودینے دا شکر دا لا کوئی نہیں۔ اوہ تاں ہن ڈرے ہوئے نے گل کرتی۔ ایہہ کوئی مسئلہ نہیں، شکر شکر ہی آ۔ جدوں تسیں مٹھا بنا کے پینا نا تے پینا پانی آ۔ جدوں پانی پینا نا تے پینا مٹھا بنا کے آ، فیر شکر نوں کوئی شے وی نہیں رلدی۔ نہیں، جیہڑی گل شوقی نے کری نا بابے نے، کجھ چیزاں ہوندیاں آ پودینے شکر دا لا نہیں۔ علاج، ٹھیک آ، ایہہ علاج آ گرمی دا، پیٹ دے ہاضمیاں دا، خرابیاں دا، جیہڑے عید توں بعد گوشت کھا کے پیٹ خراب ہویا، ایہہ اوہناں دا علاج آ۔ ایہہ ضروری نہیں ہے وی سانوں کوئی ذائقے تے سواد دیوے۔ ایہہ پودینہ اک دوائی دے طور تے وی ورتیا جاندا۔ ایہہ بہتری واسطے آ نظام دی۔ چنگا لگا۔ ایہہ جی لبھ رہیا، مٹھی لسی والا لبھ رہیا۔ ایہہ فیر جے دارو وی پینا، فیر سرخی کول لے کے پی لو جی، فیر ایہدا ایہہ شربت تاں رہن ای دیو۔ سارے بندیاں نے پیتا جی، پسند آیا بابے شوقی نوں وی، بائی سلیم نے پیتا، مدثر وی پسند آ، پرویز تیرے پسند آ۔ بابا جی، دل لگیا؟ پسند آ جی۔ دل لگیا جی؟ ماشاءاللہ جی، سوہنا سی۔ چاچا بوٹا، تینوں کیویں لگیا؟ میں تاں بنایا، میں تاں کہہ ای نہیں سکدا وی ایہہ ماڑا ہویا وی، میں تاں تاں وی نہیں کہنا، کیونکہ میں تاں بنایا۔ نہیں، ہے ای چنگا۔ تے دیکھو جی، کہنا اتلیاں نے آ۔ توں پیتا؟ ہاں، پیتا، بڑا مزیدار۔ ایہہ تھوڑی دیر بعد تہانوں ڈکار آئے گا، تہاڈے معدہ ہلے گا۔ بہت، بہت سوہنا شربت آ جی ایہہ، بہترین آ۔ ہاضمے دار وی آ تے ٹھنڈا وی آ۔ ٹھنڈا وی اے۔ لے جی، اینی کو کھیچل کر کے تے تسیں بنا کے اپنا پیو۔ ہیں، جامن دی چلو چھاں نہ وی ہووے، پر شربت تسیں بھاویں برانڈے چ بہہ کے بنا لو۔ ہاں جی۔ ایہہ پیو ضرور اک واری پودینے دا شربت، ایہدے بڑے فائدے آ۔ تے جیوندے وسدے رہو جی۔ انشاءاللہ زندگی رہی۔ ہاں جی۔ تے فیر ملاں گے۔ فیر اوہ کچی لسی چ نمبو نچوڑاں گے۔ ہاں، ددھ چ، ددھ چ۔ ہاں جی۔ نہیں، نہیں، دھاراں مارن گے۔ دھاراں مار کے نا جی، اوہ چ فیر نچوڑاں گے۔ جنگل دا بادشاہ بابا شونقی، جو مرضی کری جاوے۔ تے بڑی مہربانی جی، نالے دل پشوری ہو گئی۔ جمعے دا دن سی اج، سارے نہا دھو کے اکٹھے ہوئے۔ تے دعاواں چ یاد رکھیو جی، جتھے رہو سکھی رہو، رب تہانوں تندرست رکھے۔ تے بڑی مہربانی جی، دب لو بٹن، جیوندے وسدے۔